ذرا ایہہ ویڈیو ویکھیو۔ اچھا وی زندگی چ غلطیاں تاں بڑیاں بڑیاں کیتیاں ہونیاں، پر آہ جنانیاں نال شہر جانے والی غلطی کدی وی نہ کریو، کیونکہ میں کر بیٹھا۔ کل میں چل گیا، سوٹ اک لینا سیگا تے اوہ 20-25 دکاناں پھر لیاں، کوئی سوٹ ای پسند نہ آوے۔ اوہ جیہڑی دکان دے وچ وڑن، اوہ ساری دکان دیاں تہواں کھلا دین تے مڑ کے کہن کہ کوئی پسند نہیں ہیگا۔ اوہ مینوں وچارے دکانداراں تے ای ترس آئی جاوے۔ بولو ترس کی آنا، اوہ جدوں ادھیاں کو تہواں کھلان، میں بجویا بن کے باہر آ کے موٹر سائیکل تے بہہ جاواں۔ میں بھاویں اگلا دھون توں پھڑ کے کہوے پتندرا ادھر آ، بڑا نال باڈی گارڈ بنیا پھردا ہاں، تہواں لوا۔ ہیں۔ اوہ 20-25 دکاناں پھر کے اک سوٹ پسند آیا تے اوہ 200 پچھے اوہ چھڈتا۔ میں جیبی چوں 200 روپیہ کڈھیا، دکاندار نوں پھڑایا، میں تیری مہربانی یار، سوٹ دے، گھرے جائیے۔ اوہ لے کے گھرے آ گئے، لے اگلی سنو، اج اوہ موڑن جانا، آکھے اوہدا رنگ نہیں صحیح ہیگا۔ اوہ میں کہیا وی اوتھے، اوہ آکھے دکاندار نے لائٹاں بڑیاں لوائیاں سیگیاں تے کوئی سمجھ نہیں لگی۔ اچھا، میں اوتھے دیکھیا بندیاں دا چنگے توں چنگا سوٹ 3000 توں 4000 تک لبھ جاوے، چنگے توں چنگا۔ تے بڑھیاں دا 5-6 توں شروع ہووے 10-15 ہزار تک۔ میں کہیا وی کی گل، بندے سوٹ نہیں پاندے، ایہہ کچھیاں ہی ترے پھردے؟ فیر میں حساب لایا وی بندیاں نے اک سوٹ لے لینا، اک جتی لے لینی، 20-25 ویاہ بھگتا لینے۔ تے ایہناں نے جیہڑا اک واری پا کے چل گئیاں، لے اوہ سوٹ دی مڑ کے واری نہیں آنی۔ سانوں پتا نہیں ہوندا وی اسیں پچھلے ویاہ تے کیہڑا پا کے گئے، تے ایہناں نوں تسیں پچھ لو، ایہناں نوں سارا پتا ہوندا وی اوہ فلانی کیہڑا پا کے آئی سی تے فلانی کیہڑا پا کے آئی سی۔ ہیں؟ لے شادی ہال دے وچ تسیں چل جاؤ تے پتا نہیں لگدا وی ووہٹی کیہڑی اے تے عام کیہڑی آ۔ ہیں؟ وی یار رب نے زندگی ہور وی کماں واسطے دتی آ، تسیں ایہنوں سوٹو سوٹ ای کیتا۔ ہیں؟ لے میں ویاہواں دی گل کردا، ایتھے تے فوتگی تے جان ہنا، تے اوتھوں کسے بڑھی دا چنگا سوٹ ہووے تے اوہ بین پاندیاں پاندیاں اوہنوں جا کے جپھی پا کے سوٹ the rate پچھ لیندیاں۔